کی کریندی ودی؟ او اندر پانی تروکیا تے ہر شے کنجی ہے، بوکھر دے اندروں کمرے چوں، خیر ہے؟ کوئی نہیں، ایدے آ جا، بہہ جا 2 منٹ۔ کیوں بہواں میں؟ کی ہو گیا ای؟ کیویں رویہ تیرا ہو گیا؟ رویہ میرا بالکل ٹھیک ہے، رویہ تے تیرا خراب ہو گیا۔ ایدے آ، ایدے بہہ۔ مینوں پتہ ہے جس توں توں کاوڑی گئی ہے۔ اسے توں کاوڑ گئی ہے نا کہ دوآ دن شادی دا ہے تے مینوں کماں تے لایا ہویا اینے۔ میں دھندے کر کر کے تھک گئی ہاں۔ ایہو رووݨا ہی نا۔ ایہو ہی رووݨا ہے، جے تینوں شکر ہے سمجھ آ گئی ہے تاں اس گل دی۔ اے دس نادیہ، تیرے تے میرے توں علاوہ تے بوڑھے توں علاوہ کوئی ہے ساڈے گھر وچ؟ کوئی سواݨی ہور مینوں دس چا وے کہ سواݨی ہے نا، تے میں چاہوں نا بے توں کر، اینوں ہفتہ اک کم شم کوئی نہ آکھیں۔ آ شیر، مینوں پتہ ہے سواݨی کوئی نہیں، لیکن اے تاں کوئی نہیں بے تہاڈے رشتہ دار ہی کہیں نہیں، مر گئے سارے، کوئی مسیر، کوئی پتریر یا کوئی وی۔ میرا مانگا سارے ہن، لیکن میں اپنے گھر وچ یا اپنے معاملات وچ نہ رشتہ داراں نوں نہ کدی گھتیا ہے تے نہ کوئی ضرورت ہے۔ رشتہ داراں نوں تاں شالا موقع لبھ جاوے، گھر وڑ آون تاں مڑ اگاں گلاں تے پتہ نہیں کی کوئی بنا لیندے نا۔ توں مینوں اے دس، کیڑی کتاب وچ لکھیا ہویا ہے بھئی نویں نویں کڑی دوآ دن شادی نوں ہووے تے او کماں نوں لگی ہوئی ہووے؟ کسے کتاب وچ لکھیا ہویا ہے؟ اچھا، سوری۔ میرے توں پہلے آ منت کریندا پیا۔ منت توں نہ کر، مینوں شرمندہ نہ کر منت کر کے۔ باقی توں مینوں اے دس بے میرے آون توں پہلے تہاڈے گھر دے کم کیویں ہوندے آ؟ اسی آپ کردے آسے مڑ، ٹھیک ہے۔ مڑ ہن وی تاں دو دے کر ہی لینے آ نا تیرے ابے یا کوئی، چلو۔ ابے نوں میں کوئی نوں آکھنا تے ٹھیک ہے، توں بہو تے میں کر لینا، کی کرنا ہی ہے۔ تیری مہربانی، مینوں بلیک میل نہ کر، ٹھیک ہے نا؟ نادیہ، ہن کی ہو گیا؟ اے بلیک میل ہی مینوں کردا پیا وے، توں بہو تے میں کر لینا، ابے نوں تاں میں آکھنا کوئی نہیں۔ میں صرف اے پچھنا چاہندی ہاں بھئی میرے آون توں پہلے اس گھر وچ کون کم کردا؟ میں تے ابا رل کے کردے آسے۔ ہاں، تے 2 دن انتظار نہ ہو سکدی؟ چلو 4 دن تاں میں اس گھر وچ نویں نویں دلہن توں اپنی گل تے بالکل جائز ہے، بالکل صحیح، جائز گل کردی پئی ہے، غلط نوں کردی پئی۔ لیکن توں اے وی تاں ویکھ نا بھئی ساڈے گھر وچ درمیان وچ دو مرداں توں علاوہ ہک عورت توں ہی ہے نا۔ اچھا ٹھیک ہے، مینوں پتہ ہے بھئی اے کم میں ہی کرنے تے میں کر لیساں۔ ہور کوئی گل؟ ناراض نہ ہوئی کر، منت کردا۔ میں نہیں ناراض ہوندی، تیرے نال ناراض ہو کے میں کدے جانا ہے؟ اے مڑ ایویں سمجھ ہن ساری ذمہ داری توں ہی چاونی ہے۔ اس گھر دے وچ ماواں والا کردار وی تیرا ہے تے بہناں والا وی تے سواݨی والا وی تے سارا کونج کے لیونا ای تے سارا کرنا ای۔ ٹھیک ہے جی، میں ہی کرساں۔ ہور کوئی؟ مہربانی جی، شکریہ۔ اس توں علاوہ کوئی گل؟ نہیں، کوئی نہیں۔ ابا کدے؟ باہر بیٹھا ہونا۔ جھاڑو چاون جاؤں۔ جیہڑے کولوں کا شے لینی ہووے، او بھکھا ننگا سن ٹکریا۔ آپ نوں اپنا تاں مرداں دا پتہ ہی سو بھئی عید آئی کھلی ہے۔ دویاں دے گھر کوئی نہیں جناب عید۔ کی ہوئے، کیہدا کھپدا منا؟ کی بھڑیا جا کے رمضان کول لینے آئی 50,000 روپیہ، تے انہوں میں آکھیا، میں کہا میری سواݨی کپڑے لینے نے، کوئی عید آئی کھلی۔ او پہنا میں ساڈے کول شے ہی کائی نہیں، اسی اپنی عید کریے کہ تہاڈی کریے؟ تینوں میں اس ٹائم روکیا ہے بھئی اس بندے نوں پیسے نہ دیویں۔ اس ٹائم توں آہنا نہیں، میرا بہوں چنگا بیلی ہے تے اس ادھار لیا تے اس اسے ویلے دے چھڈنا۔ بڑی جیڑی گل کرے نا، یقیناً گل ہے تیری پکی سچی ہے۔ جیڑا میں سے ودھ کے کم کیتا ہے، اس کم دے وچ مینوں گھاٹا ہے۔ اس کنجر توں اے پچھو بھئی میں کیڈا منہ میسا کر کے آیا بھئی میں دے چا، میں دے چا، میرے گھر دے حالات خراب ہن، میرے بال پر ہوندے، جے میں دیونوں دے ہی بیٹھا، جے او روپیے اج اپنے گھر پائے ہوندے تے سانوں کیڑی گل the tension ہے یار؟ مینوں تاں کپڑے لے کے دیونے نہیں، مینوں اگلی گلاں دا نہیں پتا۔ پین تے بھاویں لائے۔ میں شامی اوہدے گھر توڑ ہن مڑ جاونا۔ میں چوں بندیاں نوں لے جانا، میں انہوں آکھنا بھئی ساڈے سائنچ دے بشک دے اگاں توں مڑ ساڈے بوہے تے لتر دے بوہے تے مارنا۔ لتر جلسی گیا۔ توں میری کوئی گل مندا ہی نو، بھئی کوئی کائی تے میری کتے دی وی من لئی کر، بھئی میری سواݨی صحیح بھونکدی پئی ہے۔ بس غلطی جو ہو گئی، غلطی جو ہوئی تاں اٹھ گھوڑے ہی نہیں اپڑدے۔ انج پتہ ہوندا نہیں کھاندے بندے نوں دیونا ہی نہ۔ تے سنا ہن۔ کی سناواں؟ نادیہ بہن نال جاونا آ، دوئی دیوار دا دل سکدا ودا۔ میں کہا چلو نا میلے آویا۔ تے مڑ وگ جانے آں، مڑ سناواں میں تینوں کی؟ تے مڑ تے چلیے، ہن تیاری شیاری کیتی، کپڑے ہی ٹھیک ہے۔ ہاں تے صحیح ہے نا، اوداں کیڑا بھئی اساں کوئی شادی تے ہاں، تے چل اٹھی، او مڑ انتظار دا میں فون ہی پرسوں کیتا۔ مویا جا کے پہلے تالا شالا تے لائی آ، بوہا تے بند کیتی آ، کھلے چھڈ کے جاونے نے۔ تے توں اے تالے ہی نہیں مارے، تیرے تاں ٹرونی انج ہویا نواباں دا۔ ملنگی، اج میری طبیعت طبیعت تیری سدا ہی، تیری طبیعت تو بیماری کھاتی ودی ہے۔ او بھائی اللہ، مرو تاں میرا پتہ نہیں اے بھونکدا ہی بہوں ہے، پتہ نہیں اینوں کیندی گھٹی میرے سوہریاں پائی آ۔ ایہہ کتھے ہن؟ منجی اوتھے چھاں تے رکھو ہاں۔ تے میں رکھ چھوڑینا منجی چھاں تے۔ تے آ دوا۔ نہیں ابو، میں رکھ لینی آں، کوئی گل نہیں۔ تے آ چولی جیہی جیہڑی ہے، چلو مینوں تے سوہنی لگدی ہے، ٹھیک ہے، مگر پاونی گھر وچ نہیں چاہیدی۔ میں گھر وچ ودی ہاں، کم شم کیتا ہے تے ٹائم ہی کوئی نہیں لگا کپڑے چینج کرن دا۔ گھر وچ صرف تیرا مرد ہی نہیں، میں وی ہاں۔ میں آخر ابو، اگر تہانوں برا لگا ہے تے میں لاہ چھڈدی آں کپڑے، کوئی نہیں مسئلہ۔ ہور یار، لگدا ہے برا اللہ دے بندیا، پر مڑ جس لے میں سوچنا نا، میں نا چلو سوہنی لگدی ودی، اسے چ بھائی ٹھیک ہی ہے سو۔ کی مطلب سوچیندے ہو؟ میں اوہی سوچنا، میں کہیا چلو اچھی لگدی پئی ہے ایہدے نال او۔ بھاویں چولی جیہی نکی وی ہے، ٹھیک لگدی پئی ہے۔ اچھا، روٹی شوٹی دیواں تہانوں؟ او نہیں، روٹی شوٹی نہ دے۔ بور میں اج نادیہ اتنا ہویا ہاں۔ تے او بورنگ میری جیہڑا ہے نا، او اچھا گپاں کرن نال بھل ہو سکدی۔ بہوں میں اج بور ہاں۔ ابو، میرے کول تاں اتنا ٹائم نہیں بھئی میں السلام علیکم۔ وعلیکم السلام۔ بسم اللہ، میری بہن، شالا سکھی وسیں۔ کی حال ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ٹھاک۔ نادیہ بہن، سنا طبیعت، صحتاں؟ پرسوں میں تیرے نال فون کیتا ہی، میں تیرے کول آونا۔ میں صنم نوں آکھیا بس نادیہ بہن کول جاونا۔ بہت چنگا کیتا ای نے، احمد شیر وی کم تے گیا ہویا تے میں وی گھر کلی ودی ہاں، ابو تاں اگے اٹھ پٹ بندہ ہے۔ تے بہت اچھا کیتا ای نے۔ کیوں منجیاں کیوں کھلاری؟ میں منجی چا کے رکھو ہاں چھاں تے، ابو آکھے تے میں پا جاواں والی۔ نہیں، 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 نہیں۔ تے اینوں کمزور کیتی جانا، کی وجہ؟ کینوں؟ اینوں۔ وے صحت اس دی ہے، وے صحت۔ اے کھوائی بوکٹاں کائی نہیں چلکیاں ہوئیاں نا۔ اے ایویں بس نکھان پڑے تے سکدے بھڑکدے جاندے۔ سیب شیب کھوایا کر اس نوں۔ سیب تاں کال وی کلو آندا ای اللہ دے بندیا۔ تے رکھے ہوئے سو صرف زیرنیاں کھاندی ہے چا کے۔ میں تاں اونوں آکھیا بکا، بڑی اکو کلو اکے دیہاڑ وچ مکایا۔ دوآ مسئلہ تاں نہ کیتی ودا۔ ہاں، اے تو گھر ہے آسمین دا ہے۔ او چگل جان دیا، جیہڑا آسمید ہووے نا گھر دے وچ دا سیب، مالٹے، ٹھڈی شے، جوس۔ چاچا، فرق ہی کوئی نہیں، اللہ پاک خوش رکھے۔ تہاڈی دعا چاہیدی، اللہ پاک دی خیر ہے۔ رنگ پیلا کیتی جانا، اللہ پاک دی خیر ہے۔ تے دوآ، ہن نا ملنگی بھرا، دو ترے دن مڑ رویا ہے۔ میں والی آیا کس واسطے ہاں؟ نہیں چھورے، پتہ نہیں اللہ جانے تیرا دماغ کی ہے۔ پچھوں پتہ نہیں کتنے دھندے اگلیاں دے ہوندے۔ او چاچا، سائیں مار دھندیاں نوں، بہن بھرا اوکھا لبھدے، کم تاں ساری زندگی نہیں مکدے۔ نادیہ بہن، اے دس، اسی ہن دھپ تے ہی سانوں کھلارے رکھنا؟ نہیں، تسی اندر چلو، کمرے چ بہو، میں آندی پئی ہاں۔ چلو صحیح۔ بالی گرمی بہت۔ بالی آ دھپ، رنگ کالا ہو جاسی۔ نہیں، نہیں، میرا رنگ کالا نہیں ہوندا، تسی جاؤ اندر چھاں تے بہو۔ چلو ٹھیک۔ نو تے سوہرے دی بہوں ڈونگھیاں گلاں چلی ہوئیاں۔ کوئی ہوش نہیں کہ گھر دی گل تو۔ میری گل سن۔ ہاں جی۔ اے روز جیہڑا ہاتھ چڑھے ہونے نے، مڑ آخر بندے کولوں گلاں کرا کے میرے کول منہ کھلوا کے نہ رہنا ہے۔ چلو توں وی کجھ آکھیا کر، بھئی ہک ادھ دیہاڑ ہوندا۔ تے اچھا ٹھیک ہے ابو، میں آکھ دیساں۔ اگر تہانوں کسے چیز دی ضرورت ہے تے مینوں دسو، میں انہاں کول جھٹ بہواں۔ ضرورت تاں مینوں ایہو ہے بھئی چلو بھئی گپاں شپاں ماریا۔ تے احمد شیر آ جاندا ہے، کم توں آون والا ہے، اوندے نال گپاں مار لویا۔ میں تاں تہانوں پتہ ہے ویہلی کوئی نہیں ہوندی، کدی بھانڈے دھو تے کدی بوکھر دے تے کدی کوئی کم کر تے کدی کوئی کم۔ نا احمد شیر تے میریاں گپاں او ہور ہوندیاں میرا پتر، او اے گپاں ہوندیاں نہیں۔ میرا پتر، اودوں پیسے لینے آ، اودوں ٹائر نہیں کوئی نہ، او دکان دا حساب دتے کوئی نہ۔ ایہو جہی ساڈیاں، ایہو جہی گپاں نہیں ہوندیاں، اے سر دی پیڑاں ہوندیاں سانوں۔ گپاں ہوندیاں، گپاں ہور ہوندیاں۔ اچھا ٹھیک ہے، میں انہاں نوں ٹائم دے ہاں، ٹھیک، ٹائم دیو۔ میں وی مڑ آ جانا۔ اچھا ٹھیک۔ اے مینوں دس ملنگی، ہالی ہتھاں توں ایندی مہندی لتھی کوئی نہیں، اینوں کیہڑی ضرورت ہے انہاں دے کوچڑے کرن دی؟ اگے کوئی نہ نے کم کریندے یا کوئی نہ نے کم ہوندے۔ آہدی تاں سچ پئی ہے، اس نوں وی کوئی نہیں شعور آیا بھئی چلو بھرا آیا یا بھرجائی آیا، میں نازبر۔ اسی کوئی گھروں ویہلے آسے، سانوں کوئی گھروں کسے چک چھڑیا سی، اوندی واسطے آئے آں۔ تے او کڑی تاں ساڈے کول آ کے بہندی نہیں، نہ اوندے کوئی دھندے پئے مکدے نو۔ اتاں اٹھی، میری تاں گل سن، مڑ توں آہنا بھئی توں انجے فضول ہے بھونکدی ہے۔ میں ایویں فضول ہے کوئی نہیں بھونکدی پئی، جدوں او ساڈے کول بہندی نہیں پئی، اوندے کول ٹائم نہیں تے اساں اتھے کی کرنا؟ نادیہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، بسم اللہ، بسم اللہ۔ احمد شیر، کی حال؟ کی حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے؟ کیسے آئے ہو؟ اسی مائی تقریباً کوئی ہو گیا ادھا ایک گھنٹہ۔ ہاں، مینوں فون گیا ہے، ہاں۔ تے پراہنے آئے نا۔ ہور ٹھیک ہو؟ اللہ پاک دی رحمت، اللہ دا احسان ہے۔ او ساڈی بہن ہے، آیا سے، اوہنوں آکھے ملن آیا، تے اس نوں کام دھندے ہن یاد آئے، اوہنوں پتہ ہی کوئی نہیں بھرا آیا بیٹھا۔ اسی منہ سکا کے آئے، میرا بھرا باہر بیٹھا، تہاڈے رکھاں ہیٹھ۔ انج ہے بھئی، تینوں تاں پتہ ہے مڑ، اسی گھر دے وچ مرد ہی آسے دو، پیو تے میں۔ توں مینوں اے دس ہن، چلو اللہ کیتا نادیہ آ گئی تے گھر دی سین بن گئی۔ ہن جیڑا کوئی کم دھندا عورتاں والا ہے، او تاں مڑ اسے ہی کرنا ہے۔ یار، میری گل سن، توں تاں بہوں ڈھیر تقریر نوں شروع ہو گیا۔ او جو کل آئی ہے پرنی کے تے سنیاں بنیاں دی کسے سواݨی تے سدو آ، بھئی آ کے کام کرے۔ ہن او شودی رتے ہتھاں نال کماں دھندے تے لگی ہوئی۔ ملنگی، میری گل سن، جیڑے نا ساڈی برادری شریک کتے ہی نہیں۔ میں اج تائیں کدی انہاں دی لوہ نہیں لئی۔ سمجھ آئی ہے نا؟ ہن میں انہاں نوں ایتھے سدیساں، او چار گلاں ساڈیاں سنسن، ویکھسن، اگے پچھے بھرم ہوندا، عزت ہوندی ہے بندے دی۔ او جھٹ تائیں او شریکاں دیاں گلاں کرسن ساری برادری دے وچ، او اللہ، اے او تے میں کہ اتنے گوچنے تہاڈے پے رہے۔ گل تاں تینوں شاید میری کوڑی لگ جاوے۔ چھوہر ساڈی ایہہ ودی ہوئی جیویں، اللہ معافی دے، اس گھر دی نونہہ یا دھی کائے نہیں، نوکرانی لگدی۔ اس گھر دی مالکن ہے، میری گل سنے نا۔ اساں چابی، خزانہ، سارا کجھ اسے دے ذمے۔ بڑے او چابی خزانے لانے چکر جی تے قدر ہی نہ ہووے۔ کل او پرنی کم نہیں لوک دعا دے تے مردی مریندی تریا دے۔ واہ بھائی واہ۔ تہاڈے اس تہاڈے گوچڑے پئے لو سامنے تے کرنے۔ اے ہن کیڑیاں گلاں تے لگ گئے ہو تسی، اللہ دے بندے ہو، تسی جو آئے ہو۔ کی ہویا ہے بھلا؟ کی ہویا؟ تینوں کوئی نہیں پتا بھئی سنجے بنجے سی ویلے سے بھئی ادوں گھروں آ گیا۔ بھلا، تھوڑا جیہا کم آ، میں کر لیا، ہن میں ویلی ہو گئی ہاں۔ کم آ، کم، او جھٹ بعد مینوں آندی، ٹور، ٹور تیری بہن مڈو، تو خیال ہی کوئی نہیں۔ میری بہن دس، اسی تہاڈے چاہ واسطے، تہاڈے شوق واسطے آیا سے۔ اچھا بھائی، توں انہاں دے کول بہو، میری گل سن۔ جیڑا کوئی کم شم کرن والا نا، او میں کرینا۔ تینوں کوئی نہیں لوڑ کم کرن دی، میں کم شم کر لیا ہے۔ باقی اے ہے، تسی جانا ہے تے جی بسم اللہ، اور آئے نے جا۔ کیا بات ہے، بس صدقے۔ ایہو کروانا ہے۔ شاباش، ٹھیک ہے میری بہن، واہ۔ اتاں اٹھی۔ واہ، کیا بات ہے، میں تو اتھے راضی ہاں کن، اور بھائی سر تے ہتھ پھیرا۔ اور آ بھائی سر تے ہتھ پھیر۔ بڑی ہے تو کو لانے نال گل آندی ہے، تو نے تینوں ویلی چمک لگ کھلوندی ہے۔ میں سمجھ سکدا تیرا بھرا اپنی جگہ تے ٹھیک ہے نادیہ، پر توں تاں ہن انہاں چیزاں نوں سمجھ گئی ہے نا کہ اس گھر دی مالک ہی توں ہے تے سارا سنبھالنا ہی توں ہے نادیہ۔ مینوں پتہ ہے میں سنبھالنا ہے۔ میری گل سن، میں تیرے نال گل اگے کرنی ہائی فون تے، لیکن میں مڑ فون تے کوئی نہ کیتی۔ میں کہیا گھر وی تاں آ ہی جانا سو۔ تیرے پیو اج بڑی بھیڑی جئی گل کیتی ہے۔ کی بھیڑی کیتی؟ میرا بھرا تے بھرجائی آئے نو، تے اس آکھیا بھئی انہاں نوں آکھ چھڈی بھئی ہن نت دیہاڑی نا اوراں نہ ٹرے رہون۔ ایہہ کیڑا طریقہ ہے احمد شیر؟ نہیں، ایہہ تاں غلط گل ہے۔ ہن جس ٹائم دے او آئے نو، صبح توں شام ہوئی کھلوتی ہے، دیگر ہو گئی تے سمجھو شام ہو گئی۔ میں انہاں کول 1 منٹ نہیں بیٹھی۔ تے تیرا پیو آندا پیا، میرا جی دل نہیں لگدا پیا، میں بور ہاں، میرے کول بہہ کے گپاں مار۔ ایہہ کیڑا طریقہ ہے؟ تے نالے میرے بھرا بوہے تے نہیں آونا تے کائے آونا ہے؟ اگے میں اتھے چوکی پچھوں جیڑا ہے واہی ہے۔ نادیہ، ایہہ مینوں چنگی نہیں گل لگی ابے دی، بھئی تیرا بھرا آیا ہے، تیری بھرجائی آئی ہے، تے اونوں ایہہ گل نہیں کرنی چاہیدی۔ انہاں دے منہ تے کوئی نہیں سو نا کیتی، مینوں کیتی ہے سو۔ ایہہ بھی شکر ہو گیا۔ جے اگر انہاں دے منہ تے کردا، انہاں آکھنا، لے، جمعہ جمعہ 4 دن نہیں ہوئے، اینوں پرنی کے آیا، تے اساں ایہہ گل سن وی لئی ہے ٹھاؤ ٹھاؤ۔ اچھا، توں ناراض نہ ہو، میں ابے نال کر لینا۔ میں انہاں آکھساں بھئی اس گھر وچ جتنا حصہ میرا ہے، اتنا ہی نادیہ دا ہے۔ اور جتنی میرے رشتہ داراں دی، نہیں، جتنی میرے رشتہ داراں دی عزت ہے، اتنی نادیہ دے رشتہ داراں دی بھی عزت ہونی ہے اس بوہے تے۔ تے میں ابے نوں چنگا چھک کے گل کردا، توں پریشان نہ ہو۔ آئندہ واسطے ایہو جئی تینوں شکایت نہ آسی گی۔ آئندہ واسطے او آئے ہون تاں ہے نا، مینوں پتہ ہے میرے بھرا دی ضد دا۔ اچھا، اسی اگاں وگ جساں۔ مڑ ٹھیک ہے۔ پانی شانی؟ نہیں، پانی دی کوئی نہیں لوڑ۔ میں ابے نوں گل کر لینا۔ ملنگی بھرا وی ناراض ہو کے وگ گیا۔ مینوں پتہ ہے منہ ضد دا بھیڑا ہے۔ ہن جتنی دیر میں اس کول نہیں نہ جانا معافی منگن، اتنی دیر ایندی کاوڑ کوئی نہیں ٹھڈی ہونی۔ پتہ نہیں، سمجھ نہیں آندی پئی بھئی کی ہوندا ودا تے کی نہیں ہوندا ودا۔ باقی اج میرے سوہرے مینوں بڑیاں غلط جیہاں گلاں کیتیاں۔ اس ٹائم تاں میں بھرا تے بھرجائی دی وجہ توں چپ ہو گئی ہاں، نہیں کیتی۔ لیکن اس ٹائم دی مینوں ٹینشن بڑی لگی ہوئی ہے۔ پہلے آندا پیا، اے فراق نہ پائی کر گھر اچ، اے نہیں صحیح۔ مڑ آندا پیا، اک قسم تے صحیح وی لگدی ودی ہے، مینوں پسند ہے۔ تینوں کیوں پسند ہونی اے؟ توں تاں میرا سوہرا اے، پیو اے، سوہرے تاں پیو ہوندے ہن۔ عجیب جیہی ٹینشن لگی ہوئی اے اس گل دی، بھئی پتہ نہیں ایسے کیوں گل کیتی اے تے کیہڑی وجہ توں کیتی اے اس میرے نال۔ چلو، جاساں دو تروں دیہاں تیکر، ملنگی بھرا نوں رسا آؤساں، نہ رساون گئی ہوں تے اس تاں ساری زندگی ہن میرے بوہے تے کوئی نہیں چڑھنا، بھاویں میں مراں تے بھاویں میں جیواں۔ جس لے ویکھن، جس لے ویکھن، منہ چا کے اوراں دھرے ہوئے ہوندے ہی نے۔ کسے لے بندے دا ذہن کیویں ہوندا اے، کسے لے کیویں ہوندا اے۔ انہاں پت کے میرا ذہن ہی بدلی کر چھڈیا۔ اگلی وار۔ ہاں جی۔ بہوں ابا بور ہویا ودا۔ بور ہویا ودا؟ ہاں۔ کی مقصد اے بور ہویا ودا؟ ابا توں مینوں ایہہ دس، چنگا بھلا سیانا اے تے ہن پچھلا پور اے۔ اوندا جو آیا اے بھرا تے اوندی بھرجائی آئی اے۔ تسی اگوں اوندے نال شروع ہو گئے ہو بھئی نہ آکھو بھئی ایدے آیا نہ کرن۔ ایہہ کوئی گل کرن والی اے؟ پہلے تے اینے آون سی، سوانی کول چوا قسم، جے میں انہاں دے منہ تے کائی گل کیتی ہووے تاں۔ توں انہاں دے منہ تے کوئی نہیں کیتی۔ ہاں۔ نہ اوندے منہ تے کیتی اے، کوئی نہیں کیتی۔ یار، آپاں تے ساڈیاں گھر دیاں ہوندیاں نیں گلاں یار۔ ابا، توں مینوں ایہہ دس، چار اک ہزار تیری دھی ہوندی نادیہ، تے توں پرنائی ہوئی ہوندی، تے اوندے سسرال والے اگوں ایہہ گل کردے پئے، ایہہ ہوراں چوتھے دے منہ چا کے ہوراں ٹرے ہوئے نو، تینوں کتنی تکلیف ہووے آ؟ توں تاں احمد شیر میرا ہی پیو بن گیا تے مینوں سمجھاون لگ گیا۔ میرا مقصد اے، باقی میرا پت توں بور دی گل کردا پیا نا۔ ایمان دی کر، تیری ماں جیندی ہوندی اے، کیڈی خوش باش زندگی سی گزاردا سی۔ تے یار کسے لے ہوندا اے بھئی چلو کدے سوچ وگ جاندی، کدے خیال چلا جاندا اے یار، بندہ بور ہو جاندا۔ او تیری نونہہ اے، ہن اوندے نال توں گپ گرڑے لاونے نے بہہ کے تے تینوں سکون آونا او چاہیدا۔ یار گھر دے وچ جو ہے تے مڑ میرے نال لا لا گپ گرڑا، میں لینا تیرے نال بہہ کے۔ او میرا پتر، ساڈا کیہڑا گپ گرڑا ہونا اے؟ گپاں گرڑیاں ساڈیاں نہیں ہوندیاں میرا پتر۔ کیوں؟ ساڈیاں کیوں نہیں ہوندیاں؟ ہن تیرے نال کی گپ گرڑا لائیں؟ کھاد اے تے تینوں میں آکھیا او وگوائیں۔ او توں کائے نہ وگوائی۔ اچھا۔ ہیں؟ باقی تینوں میں آکھیا سارا راشن لیا کے گھر رکھ۔ او توں کوئی اونج آکھ ابا، تیرے نال بہہ کے او چس نہیں آندی جیہڑی نونہہ نال بہہ کے چس آندی گل کرن دی۔ یار، کی تیرا مقصد اے احمد شیر؟ میں تیری اونج بھائی گپاڑن جئی اے۔ اے گول مگول مٹول گل شروع کر دینا لد بندہ گپاڑن۔ ابا، توں تاں کاوڑ جانا، میں اونج پیا نا بھئی او وی گپاڑے نے تے مڑ توں وی ناراض۔ یار، او دوئی تینوں اک ہور دسنے آئی میں۔ ہاں۔ مینوں زبان نہیں زیب دیندی کائی گل کراں۔ کی مطلب؟ یار، اونوں آکھیا کرو، اے پتلی جئی پینٹ تے نکی جئی چولی جئی، او پائی ودی ہوندی۔ یار، گھر دے وچ میں آخر میں مرد نہیں ہوں، مرد ہاں۔ ابا، توں چوکھڑا ہی مرد بندا پیا۔ توں اس گھر دا وڈا سربراہ ہیں تے پیو ہیں۔ تے پیو ہی ہاں یار، میں پیو توں مکردا پیا؟ اپنے آپ نوں او مرداں والی لسٹ which نہ پا، توں اس گھر دا وڈا بزرگ ہیں۔ میری گل سن، احمد شیر، جیہڑی دھی ہوندی اے نا، جداں پیو گھر وچ وڑ جاوے نا، او بھلا کی کردی اے؟ او گل تے سن، او ہر شے اپنے کنجن لگ جاندی، کدے دوپٹہ کر آئی، کدے قمیض ویکھ، او میرے کو، کدے ابا، اے دا سنو، شرٹاں دا دور اے، ہن او پیندی اے تاں اس تے جچدیاں نو۔ اوندی ایہہ عمر اے، ہن اے دس او کیویں او گھگھرے جئے پا لوے پیراں تائیں۔ او یار، سوہنی او لگدی اے، اے میں نہیں آہندا، بس سوہنی نہیں لگدی، او چولی جئی نال۔ ابا، ڈھیر سوہنی لگدی اے۔ یار، توں تاں مزے، پتہ نہیں یار۔ اوہ بیلیاں آلی گلاں میرے نال کرن لگ جانا، بڑا پیو آں تیرا۔ ایں تاں میں وی کدی نہیں تعریف کیتی وی ابا میری سوانی۔ او یار، او تنتری اے چولی جئی پائی ودی اے، چلو، میں مڑ کسے لے نہ پائی۔ چلو، اے یار جیہڑا نا، اے کم نہ کرو۔ ہن تے چلو میں اوندے نال جاساں، اوندے بھرا دے بوہے تے۔ ہاں۔ تے ایہو جئی گل نہ کیتی کرو، اوندا اتنا ہی حق اے جتنا تہاڈے پتر دا اس گھر وچ حق اے۔ نہیں میاں، میں نہ کرساں تے بڑا مڑ، چلو مہنگائی دے دور جو ہے۔ چلو نادیہ دے منہ نوں ویکھ کے تے نہ کیتی کرو۔ ہاں، صحیح پیا نا۔ جیہڑا سوانیاں نال مسئلہ ہوندا ہے نا، او کلے مرد تے واہ ہی کائن، گل ہی کائن۔ باک باک لائی کھڑے۔ باک باک کیہڑی لائی کھلوتی، میں صحیح بھونکدی پئی آں۔ کی بھونکدی پئی؟ ہن توں مینوں آکھیں میں نادیہ بھین نال جاونا تے تیرے نال میں جاساں گئی۔ او میں تیریاں بھیناں نوں نہیں جاننا، ایڈی نہ زبان ودھا۔ میریاں انج تاں کوئی نہیں کریندیاں۔ میریاں بھاویں کوڑ دی عزت کریندیاں، اتوں دی کریندیاں، کریندیاں تاں ہن نا۔ ہن تینوں تلوار مار لئی۔ تلوار مار لئی، ایہہ گل تھوڑی اے بھئی اسی اپنا کم دھندا چھڈ کے اوندے ول گئے آں تے او کوڑا ساڈے کول 2 منٹ بیٹھا وی نہیں۔ نکھاندی آ، نکھاندی آ، ہکا او ہک اے اس ویہڑے دے وچ، شودی نوں کوئی کم دھندا اسی کو ہن انج معلوم ہوندا پیا تیرا اس لکھیا دیونا۔ نہیں، میرا لکھیا نہ سو دینا، توں تاں بھرا ہیں۔ تیرا اس لکھیا دیونا اے، تینوں چوکھا تیرے کول بہہ کے اس دکھ سکھ ونڈے نو۔ ہن وات کیہڑی گل دی اڈی کھلی اے؟ کیوں اوہدے پیراں توں سڑدی پئی اے؟ جو کر وی لئی۔ میری سڑدی اس توں جتی، میں اوہدے پیراں توں کیوں سڑاں؟ تھائیں جو بہہ بہہ کے دکھدی پئی اے تے سڑدی پئی اے۔ سڑدی پئی۔ معلوم ایڈا تیرے ڈھڈ وچ پیڑ ہو گئی، تینوں نہیں لوکیشن دتی تے تینوں کھور توں بن گئی۔ مینوں تاں لوکیشن دی لوڑ ہی کوئی نہیں، نہ کوئی میں بھکھ مگر ہی اوہدے لکڑ بھکھ مگر تے مڑ ہور او تینوں آئی نہیں سو چنگا چوکھا کھوایا تے توں اوہدے گلے لگ پئی۔ چنگا چوکھا۔ کسے نے کھاتے نہیں نہ دتا۔ کھاتے کسے نے کھاتے دی گھروں تھوڑا لک کے گئی اے، جو اتے وی ہن تے لکاوے۔ اصل پتہ گل کی اے؟ سچیاں گلاں دیاں ہوندیاں مرچاں۔ ہاں۔ او تینوں وی مرچ لگ گئی تے تیری بہن نوں وی لگ گئی۔ تے تیریاں بہناں کیہڑا تیرا بڑا قدر پیندیاں؟ یا میں تے جاندا تیرے خاندان پچھلے نوں۔ میرے خاندان دے بارے گل نہ کر، مینوں چنگی طرح پتہ۔ خاندان تے ہکا جی ہک میری بہن اے تے اینج ویندی تے دکھدی جاندی اے تے سڑدی جاندی اے، جاندی اے، لکیندی وی اتھوں اے، کھاندی وی اتھوں اے۔ کی سانوں لتر کھویندی رہندی اے، کی کھویندی رہندی، کی توں اے لوکیشن لکیون کیتی کھلوتا اے؟ کھاندی وی اے تے بھونکدی وی اسے نوں اے۔ ایویں اوہدے جتیاں توں وریندی ودی اے، تیرے دل وچ اسی نا بھئی بہن چھڈ دیسی۔ میں تینوں چھڈن قبول کرنا، میں بہن نوں کوئی نہیں چھڈنا۔ اس نوں کوئی نہ چھڈیں، اس نوں کوئی نہ چھڈیں، جیہڑے تیرے قدر پیندی، اس نوں کوئی نہ چھڈیں توں۔ مینوں چھڈ دے، میری کیہڑی تینوں لوڑ اے؟ بے قدری آ، بے قدری آ، تیرے تاں او ڈھیر خیال رکھیندی آ، میں توں وی ڈھیر۔ ہاں، خیال رکھیندی آ۔ او جی کریندی آ تے تاں جی کریندی آ، نہیں تاں کوئی نہ کریندی۔ او سوہنا دا بندہ ہوئے تاں گل ول کری وے، اڑ باندھ آ۔ تیری بہن سوہنی اے، اونوں توں حسن جئیاں پیا لیندا۔ تیریاں جی حسن پیا پلٹیندا بھوں تے بھول بھلا۔ ویندا پیا، میں تاں اگے میں رکھ کے جاندی کرنی، ایڈی کدے سردارن کتی نوں نہیں تے کھاندی تے لکیندی اونوں، وڈیندی وی اسے نوں تے کھویندی او شودی ایڈا چنگا۔ آئی نہیں سے دی لک چ گدڑ کڈیاں دمی دے وچ چھاڈی۔ جتنا مرضی اس گھر نوں ستھرا رکھن دی کوشش کرو نا، اتنا ہی گندا ہویا پیا ہوندا اے۔ ہن پتہ نہیں ایہہ کیہ چٹنی ساری برتناں تے لا چھڈی۔ اچھا، جیہڑا میں ویکھساں نا، اپنے آپ گلاں کرسیں، اپنے آپ۔ ایہہ کی گل اے؟ ہاں، مینوں شروع توں ہی عادت اے اپنے آپ نال گلاں کرن دی۔ تے ایہہ ویہندی پئی آں بھئی میں اگے تھکی کھلوتی آں کم کر کر کے، تے ہن مڑ بھانڈے ترکے پئے۔ پتہ نہیں کی کردے او۔ اچھا۔ بال تاں ساڈے گھر ہے کوئی نہ۔ ساڈے تاں دھو چھڈے نیں۔ آہ تے دو انجے پئے آ۔ ایہہ ویہندی پئی آں بھئی کائیں ترکائے۔ ارے تے اجو ویکھ، ہتھ وچ دھوں کالے کیتی ودی۔ اے جی آ مجھے آ سوہنی تے لگدی اے۔ ہاں جی، ایہہ میں سر پائی آ نا تاں۔ ہے نا؟ ہاں جی۔ کی کوئی کم آ؟ کم کون؟ تینوں اگلی واری آکھنی آ، آکھیا اے، پر کی؟ کی؟ گپاں گرڑے۔ ابا، گپاں دا تاں میرے کول تاں تہانوں پتہ ہی اے، ٹائم شائم کوئی نہیں ہوندا۔ مسے ہک کم مکا آندی اے تے دوسرا اگوں مڑ کرن نوں پیا ہوندا اے۔ اچھا۔ تے تاں کر کے میرے کول تاں نہیں ٹائم ہوندا۔ تسی پتر نال گپاں لائیاں کرو۔ آیا نہیں ودا۔ پتر نال تاں میں سر دی پیڑاں چاڑھنیاں، اپنیاں وی تے اوہدیاں وی۔ تے گپاں، گپاں کیہڑیاں؟ تسی کیہڑیاں گپاں دا ذکر کردے رہندے او؟ اوندے نال وی گپاں لاونیاں نیں۔ ایہہ گپاں جیہڑیاں تسی تے میں لیندے پئے آں۔ او سوانی نال میریاں گپاں لیندا منہ نودیا، میں تینوں کی دساں؟ سوانی نال میں کم از کم ادھا ادھا گھنٹہ تے گپاں لائی رکھنی، گپاں۔ او میں شوقین گپاں دا۔ میں آکھیا چلو او گپاں شپاں لگدیاں رہن نا، او مڑ میرا طبیعت خوش باش رہندی۔ اچھا، اچھا۔ تے تسی انج کرو کھاں بھئی گپاں آلی کوئی گل لے آؤ۔ ہلے تہاڈی عمر وی ہے۔ کی پئی آہنی ایں نازیہ؟ میں صحیح آہندی پئی آں، میں آہندے او تاں احمد شیر نال گل کردی آں، کوئی گپاں آلی لے آؤ، اوندے نال تسی گپاں شپاں۔ کی بے وقوف تینوں؟ میں بے وقوف کوئی نہیں، میں صحیح آہندی پئی آں۔ دوسرا ایہہ ہے بھئی میں تاں صرف گپاں گھر آلے نال لا سکدی آں۔ پچھلا میرا بھرا ہے، قبر چ میریاں لتاں ہن۔ تے اسے چیز دا تاں آہندی پئی آں نا، لحاظ کرو۔ جیہڑیاں گپاں تسی مینوں آہندے پئے او نا، بھئی میرے نال مار، انہاں گپاں دی مینوں ہن سمجھ آئی اے۔ جدوں دی میں اس گھر وچ آئی آں نا، تے تسی ایہو گپاں، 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 گپاں آہندے رہندے او۔ تے مینوں اگے سمجھ کوئی نہ آئی بھئی کیہڑیاں گپاں، لیکن ہن مینوں سمجھ آ گئی اے، جیہڑیاں گپاں دا تسی ذکر کردے او۔ کی تینوں سمجھ آئی؟ مطلب، ایہو ای بھئی، کدی مینوں آہندے او۔ کھول کے بول۔ کدی مینوں آہندے او بھئی تیری ٹور میری سوانی آلی اے، کدی آہندے او تیرے ہتھ میری سوانی آلے نیں، کدی آہندے او شرٹ پا، کدی آہندے او نہ پا، کدی کوئی تے کدی کوئی، ایہو ای گپاں ہوندیاں۔ اچھا، ایہہ مینوں دس، میں اپنی بیوی دی تعریف اگر کراں تے تینوں کاوڑ لگدی؟ لیکن تہاڈی بیوی نہ میرے ورگی تے نہ میں اوہدے ورگی ہاں۔ تے باقی ایہہ ہے کہ تسی کھلو، میں بھانڈے دھوتی آواں، تسی چل مارو۔ گل سن نادیہ، پچھے ہٹ، ہٹ پچھے۔ ہاں جی۔ کی موڈ کر کے آکھے تے تسی کھلو، تے تسی کھلو، تے میں جا رہی ہاں، تے توں کی سمجھنی مینوں؟ میں تہانوں کی سمجھنا اے؟ مڑ؟ تہانوں میں اپنا سوہرا سمجھدی ہاں، تے سوہرے ہمیشہ پیو ہوندے آ۔ ٹھیک اے، بالکل پیو ہوندے۔ تے میں وی گپاں واسطے آکھیا، کوئی معلوم ہوندا کہ میں تینوں کوئی، توبہ نعوذ۔ تہاڈیاں گپاں دی مینوں نا صاف صاف سمجھ آندی پئی اے، تے لہذا برائے مہربانی ایہہ میرے نال گپاں نہیں مارنیاں۔ ہاں، تہانوں کپڑا چاہیدا اے، تہانوں جتی چاہیدی اے، تہانوں ٹائم تے روٹی چاہیدی اے، اوہ تہانوں ملدی رہسی، لیکن ایہہ گپاں آلی گل جیہڑی اے نا، اج میرے نال کیتی نے، دوبارہ میرے نال نہ کرے۔ جیون خان، پاگل تاں نہیں ہو گیا یار؟ یار، تینوں بیوی یاد آندی اے، تے تیرا ایہدے نال تاں حق ای نہیں بندا ایہو جیہی گل کرن دا، کیونکہ ایہہ تاں میرے پتر دی بیوی اے تے میریاں دھیاں بھجا اے۔ او یار، بس کسے ویلے میرا ذہن پھردا تے ایویں ویلا گپاں آکھ بہنا، کیونکہ میرا عورت نال پیار اے۔ چلو، اللہ پاک انہاں دی زندگی کرے، خوش باش وسن۔ چلو، میں غلطی تے وساں یار۔ خدا غرق کرے اس، اے میں کی ہن بندہ آکھے بھئی، جیہڑا زہر گھت کے او وگ گئے نو کمیٹی آلے بھئی، اے شودے نکے نکے گلورے نو تے ماں انہاں دی نو زہر چا گھتی اے نی تے اے شودے ایتھے ذلیل ہوندے ودے نو۔ زہر تے ایتھے بندیاں نوں وی پون آلی اے تے کتے ہن۔ کی ہویا احمد؟ گل کرن دا مقصد کی اے تیرا؟ امن شیر، گل کراں، ناراض نہ ہوسے؟ نہیں، بہو۔ مینوں لگدا اے بھئی تیرے ابے دی شادی کر دینی چاہیدی اے۔ تیرا تاں دماغ خراب ہو گیا، کجھ وی منہ چ بول دینی اے۔ پاگل تاں نہیں ہوئی ہوئی؟ شرم کوئی نہیں آندا پیا گل کرن لگیا؟ میں پاگل کوئی نہیں ہوئی ہوئی، لیکن جیہڑیاں حرکتاں تے تیرا پیو لگا ہویا ہویا نا، او ایہہ حرکتاں کردا رہیا یا لگا رہیا، اس پاگل بہوں جلدی ہو جاونا اے۔ سمجھ آئی نا؟ کی بکواس کیتی جانی اے؟ حرکتاں دا کی مقصد اے تیرا؟ کی کردا اے میں؟ امن شیر، تیرا پیو پتہ مینوں کی آہندا اے؟ کی آہندا؟ میں ویہڑے ٹری ودی۔ نہیں نا آہندا پیا مینوں پرنا۔ مینوں ایہہ نہیں گل کردا، لیکن مینوں ایہہ ضرور کردا اے، تیرے ہتھ جیہڑے نو تیری سس وانگوں ہن، تیری ٹور تیری سس وانگوں اے، توں کپڑے اپنی سس وانگوں پیندی اے۔ کی مطلب، ایہہ گلاں اوہدیاں کرن دا کی تک بندا اے؟ تے نالے ہر دے جس ٹائم میں کوئی سرخی لا لواں، سرمہ پا لواں، او میری تعریف کرن تے لگ جاندا اے۔ میری تعریف کرے تاں توں کرے، کیونکہ توں میرا گھر آلا اے۔ اور دوسری حرکت، تیسری پتہ کیہڑی کردا اے؟ میرے نال بہہ کے گپاں مار، میرے نال دکھ سکھ دیاں کر۔ جیہڑیاں گپاں او آہندا اے نا، او مینوں اج سمجھ لگی اے۔ او گپاں آہندا اے جیہڑے بیلی تے بلانی نہیں آپس وچ مریندے۔ چپ کر جا نادیہ، چپ کر جا۔ دماغ میرا تاں خراب ہویا۔ اس واسطے میں ایہو فیصلہ لیا اے، اگر میرے نال رہنا چاہندا اے تے اپنے پیو دی شادی کر دے۔ سمجھ آئی نا؟ اسی چپ۔ گڈ۔ کیا بات ہے۔ اچھا، یعنی کہ میرے پتر نوں میرے خلاف توں بھڑکا رہی۔ میں بھڑکا نہیں رہی، حقیقت دس رہی اے۔ چپ۔ میرا پیو توں پرنیونا تاں میں تینوں پرنیندا کیوں؟ ایہو جیہاں گلاں مڑ گارے شروع کیتیاں ہوئیاں نیں۔ پیو نہ بن، پتر رہو۔ میری گل سن، واقعی میں اوہنوں گپاں دی گل وی کیتی۔ اچھا، سیانی عورت تے بے عقلی عورت تے کیویں پتہ لگدا، کوئی پتہ ای نہیں؟ بزرگ بندے انہاں نوں ازمائندے نیں بھائی، سیان پو کیویں ہوندا تے بے عقلی عورت کیویں ہوندی۔ او بھلا کیویں؟ واقعی میں انہاں گپاں دا ناں لیا میرا پتر۔ مگر ایہہ عورت اتنی سیانی اے بھئی اس تینوں کھول کے گل میری نہیں دسی ہن تائیں، بھئی مینوں کی آہدا اے یا کی نہیں آہدا۔ اس دا حق انجے ای ہے تینوں آکھن دا بھئی ابے دی شادی کر چھڑیے۔ بھئی ابا گپاں مریندا اے، ایہو جی کردا، ایہو جی کردا۔ او یار، میری قبر وچ لتاں، توں مینوں ایہہ دس، صرف میں تیری احمد شیر بیوی نوں ازمائندا پیا ہاں۔ اک اک بیوی ہوندی اے، مرد دی گلاں چ آ جاندی اے۔ او پتہ نہیں کی کچھ کر سکدی ہے، گھر برباد کر دیندی ہے۔ تے اے عورت، خدا دی قسم ہے، اج مینوں اتنی پیاری لگی ہے نا، اس تے نے گلاں دسیاں۔ تے واقعی اس عورت دا انجے ہی حق بندا ہے جویں اس آکھیا بھئی ابے دی شادی کر دے۔ پر ابا، تہانوں ایہو جیہاں گلاں کرن دا فائدہ کی آ؟ میرا فائدہ ہن ختم ہو گیا، بس۔ انہاں دا مطلب اے ہے گل کرن دا، بھئی او مینوں ازمائیندے رہن کہ کی میرا عقل نکلدا ہے یا نہیں نکلدا۔ ایڈی اچھی دھی میری ہے نا اے۔ ساڈے کی ہوندے نے؟ پیو۔ ایڈی اچھی نادیہ ہے، ایہو جی اچھی بیوی تینوں احمد شیر ساری زندگی نہیں لبھنی۔ اے میری ماں۔ نادیہ، توں ایویں ہی غلط فہمی میرے ذہن وچ پیندی پئی ایں۔ ابو، مینوں معاف کر دیوے۔ مینوں عجیب لگا تے میں احمد شیر نال گل کیتی ہے۔ البتہ مینوں عجیب نہ لگدا تے میں احمد شیر نال کدی وی گل نہ کرنی۔ نالے میں انہاں عورتاں وچوں نہیں کہ جیہڑیاں آ کے گھراں دیاں تباہیاں کر دیندیاں۔ پیو پتراں توں پھوڑ دیندیاں، بھرا پھوڑ دیندیاں، بھیناں پھٹ جاندیاں بھراواں نالوں۔ میں تاں ہمیشہ ایہو ہی مینوں سنن نوں ملیا ہے، ایہو ہی میں چاہیا ہے بھئی جیہڑا رشتہ جڑیا ہویا ہے نا، اس نوں جڑیا رہن دیو، اونوں کدی توڑن دی کوشش نہ کرو۔ اگر تسی جوڑ نہیں سکدے رشتہ، تے تہانوں اے وی حق نہیں بھئی تسی رشتہ کوئی توڑو۔ بہت اچھی، بہت اچھی عورت اور بہت اچھی بیوی۔